صلی اللہ وآلہ طیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلام المجید بسم اللہ الرحمن الرحیم وَقُلِ اعْمَلُوا فَسَيَرَ اللَّهُ عَمَلَكُمْ وَرَسُولُهُ وَالْمُؤْمِنُونَ صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت صلی اللہ علیہ دعا ہے اللہ وحدہ لا شریک ہے ذکر دے صدقے نال تمام حضرات دیاں دلی دعاواں قبول اور منظور فرمائے فلسطین دے مسلماناں نو خالق کائنات ظالماں دے ظلم تو نجات عطا فرمائے اور جڑے لوگ انہاں دے امداد کر رہے ہیں خالق انہاں دی نصرت فرمائے میرے محترم سامعین سورہ مبارکہ توبہ دی آیت دا نمبر 105 ہے جی پہلا حصہ پڑھنے دا شرف حاصل کیتا ہے اللہ پاک ارشاد فرما رہے ہیں وَقُلِ اعْمَلُوا فَسَيَرَ اللَّهُ عَمَلَكُمْ میرے حبیب میرے بندوں سے کہہ دو کہ یہ عمل کریں اللہ ان کے اعمال کو دیکھے گا بندے عمل کریں اللہ ان کے اعمال کو دیکھے گا وَرَسُولُهُ اور اس کا رسول بھی دیکھے گا والمومنون اور خاص ایمان والے بھی ہیں جو ان لوگوں کے اعمال کو دیکھیں گے میرے محترم سامعین اس آیت مجید ہے اللہ پاک نے عمل دا ذکر کیتا ہے کہ تسی عمل کرو میں تواڈے عمل نو ویکھاں یہ مطلب ہے ساڈے وچ کوئی ویکھن والی شے اللہ دے متعلق ہے تے عمل اللہ ساڈے اعمال نو ویکھ رہا ہے حشر والے دن بھی اس اعمال دی بنیاد تے ساڈا حساب کتاب ہونا ہے اس اعمال دی بنیاد تے جنت اور جہنم دی تقسیم ہونی ہے اللہ دی ساڈے اعمال تے نظر ہے وہ بھی ویکھ رہا ہے پھر دو فرشتے بھی موجود نے جڑے ویکھ بھی رہے ہیں اور لکھ بھی رہے ہیں ہر کھاتا ہر بندے نالے موجود ہے میرے محترم سامعین اللہ جنہ بندے نو ہادی بنا کے بھیج دینا انہوں نے کمال عطا کر انہوں نے فضائل عطا کرتا اللہ انہوں نے انفرادیت دیندہ ہے انہوں نے وکھرے نظر آؤندے نے انہوں نے معجزات بھی دے دیندہ ہے معجزہ بھی کسی ویلے بخا دیندے نے ضرورت پیندی ہے تو معجزہ بھی بخا دیندے وہ صاحب معجزہ بھی ہوندے نے وہ صاحب کمال بھی ہوندے نے وہ صاحب فضیلت بھی ہوندے نے وہ اللہ ہادیاں نو عطا کرتا ہے کیوں عطا کرتا ہے تاکہ بندے انہوں نے تسلیم کر جان بندے انہوں نے من جان وہ جڑے انہوں دے کمالات نے نا وہ منوان واسطے جدو بندے من جاندے نا پھر اللہ دے انہوں دے کمالات نو نہیں ویندا وہ پھر بندے دے اعمال نو ویندا بہت شکریہ دو گلا ہو گئی ہادی وچ کمالات ہوندے اسی صبح تو لے کے شام تک جڑی مجلس ہوندی ہے یہ بھی جمعۃ المبارک جڑی تقریر ہوندی ہے وہ بھی جڑا خطبہ مکہ اور مدینہ چ ہوندا وہ بھی تسی سنو یہ وچ کمالات پڑھے جاندے نے ہادیاں دے صبح دی مجلس شروع ہو کمالات ہی سن رہے ہادیاں دے کمالات پڑھے لگے تاکہ بندے من جان انہاں چ اللہ کمالات رکھدا ہے انہاں نو اللہ فضائل عطا کردا ہے وہ جڑے انہاں وچ کمال نے نا او دا ساڈے کول حساب نہیں ہو ساڈا اودے نال کوئی تعلق نہیں انہاں نو معجزات بھی عطا ہوئے نے انہاں نو کمالات بھی عطا ہوئے نے انہاں نو فضائل بھی عطا ہوئے نے وہ کمال لوگ انہاں نو تسلیم کرنا ہے انہاں نو مننا ہے اللہ فرماتا جدو تسی من لیں دے انہاں نو پھر میری انہاں دے کمالات تے نظر نہیں وہ تو میں آپ عطا کیتے نے پھر تہاڈی اعمال تے میری نظر ہوندی ہے کہ تُنہ انہاں کمالات نو من کے اتحادی تسلیم کر تو بعد تسا عمل کی کیتا ساڈا تعلق عمل نال ہے پورا دن بندہ ہادی دے کمالات تے سبحان اللہ آکھے سننے والا پڑھن والا انہوں پڑھے کردہ ہو کیے پیا وہ پورے دن چ منواندہ پیا انہوں نے کہ انہوں نے من جاؤ انہاں چ اے کمال ہے انہاں چ اے کمال ہے انہاں چ اے کمال ہے مثلا حضرت علی دا فضائل کیوں پڑھے جاندے ہیں تاکہ وہ بندے من جان جنہاں دا علی امام نہیں جنہیں حضرت علی نو ولی نہیں مندے اسی پڑھ پڑھ کے دسنے یار اے بھی کمال علی چ نے اے بھی کمال علی چ نے حضرت عباس دی وفا پڑھنے ہیں امام حسین علیہ السلام دا صبر پڑھنے ہیں حضرت علی دی بہادری پڑھنے ہیں حضرت علی دا کعبے چاہ کے طہارت پڑھنے ہیں پھر اسی انہاں دے سخاوت نو پڑھنے ہیں ایک کمالات اسی بیان کرنے ہیں کدے واسطے انہاں لوگاں واسطے جڑے انہاں نو نہیں مندے پہ یار ویکھو اے کیسے نے اے کیسے نے اے کیسے نے جڑے بندے سانو آندے نا تسی اونوں نہیں مندے تو او دا کمال پڑھ اسی من جان
میرا خیال ہے کہ ہر جڑی گل تو کوئی نہیں. کمال پڑھنا مہربانی یارا, کمال بیان کرنے چاہیے, فضائل بیان کرنے چاہیے اس واسطے تاکہ بندے من جان. میں نہ پیچھے تو اساں سارا دن کمالات بیان کیتے نے لوگاں واسطے, کوئی ساڈا اپنا بھی فرض ہے کہ نہیں ہے وہ دسنا. اساں کمالات بیان کیتے نے تاکہ لوگ انہاں نوں من جان. سان تے شک کوئی نہیں نا. میرا خیال ہے نہیں, میں کوشش کرنا میں کلے کلے بندے کو آنا تو انہوں قرآن دا واسطہ دے کے آنا, پائی جی حضرت علی کعبے چاہے سن من جو تو آنوں. میرا خیال اتھوں شروع ہو جاؤں. یار مہربانی کر, وہ آکے گا اللہ دیا بندیا تو ایویں قرآن چکی پھرنا ہے, سانو پتہ ہے اسی مننے ہاں, جے من گئے ہو تو پھر اگلا کام تے عمل ہی رہ گیا ہے نا. مہربانی یار, جڑا نہیں مندا انہوں تے منوانا ہے, تے جڑا من گیا ہے او دے اللہ اعمال نو ویکھ رہے. وہ جڑے کمالات نے نا جی, ہادیاں دے کمالات, او دے نال ساڈا کوئی تعلق نہیں. وہ آئے نے تاکہ بندے انہاں نو من جان. میں قرآن چوں آج یہ موضوع بنایا کہ انہاں دے کمالات اللہ دیتے نے منوان واسطے, اگوں انہاں احکامات دیتے نے تاکہ بندے انہاں تے عمل کرن. ویکھنا یہ بھی کہ آ جڑا فرشتہ ہے ایک ہی پہ لکھ ہے میرے متعلق. حضرات گرامی, یہ حضرت علی دا کمال نہیں پہ لکھدا, اے میرے اعمال پہ لکھدا ہے. پھر ایک اور گل بھی, ان پڑھ بندے نو رعایت بھی ہوندی ہے تھوڑی بہت. ان پڑھ بندے نو رعایت ہوندی ہے, اگر مسئلے دا پتہ نہ ہوئے مثلا تو بندہ انج کر لوے, وہ بعد چ پتہ لگتا یار میں تو پتہ نہیں سی مسئلے دا نہ پتہ ہوئے تو رعایت ہوندی ہے. تے جنوں سارا پتہ ہوئے بولو یار وہ واسطے کوئی رعایت ہے. کئی باری بندے نہیں مسئلے کا پتہ ہوتا, ہوں یار میں تو پتہ ہی نہیں سی, وہ اللہ بھی معافی دے دینا. اللہ فرمایا کوئی گل نہیں سی پتہ تو کوئی گل نہیں دس دیو. یہ جڑا مطلب ہے جنوں پتہ ہے نا وہ بہتا پھنسے گا انشاءاللہ. جنوں نہیں پتہ وہ بچے گا. تسی یہ گل دسو بھائی اتنے بچہ پیشاب کر چھڑے کی انہوں آکھنا؟ بندے آکھنا بچہ پیشاب کر گیا, بندے آکھنا آندا انہوں کتنے کنے سی, ایتھے بایا کنے سی. یہ مطلب بچہ تو سیاح نہیں, تو جنہیں لیا کے اتنے بایا ہے وہ تو سیاح نا. ہوں دسو پوچھ گچھ کنوں ہوئی ہے, بچے نو کہ سیانے نو؟ سیانے نو. یہ مطلب جو نہیں نہ پتا انہوں پوچھ گچھ کوئی نہیں, جنہوں پتہ ہے انہوں پوچھ گچھ ہے. جنہوں علی دا پتہ ہی نہیں انہوں تو دفع کر ہاں, جنہوں پتہ ہے تین تو پوچھ گچھ ہونی چاہیے. یار چھڑو پر اسا سارا دن انہوں نے گلہ کرنا ہے, او نہیں مندہ تے او نہیں مندہ, دفع نہیں مندہ تے نہ منے, اسی مننے ہیں نا. اسی اپنے عمال تے لکھوائیے نا ٹھیک ٹھاک. میں قرآن دیا 3 مثالاں 2-3 دے دینا قرآن چوں, کمال بھی پڑھ دینا تے عمال بھی پڑھ دینا. آج یہی موضوع ہے, انہاں دا کمال تے ساڈے عمال. سبحان اللہ. انہاں دے کمال تے ساڈے عمال. جیڑا بندہ 2 گھنٹے سید الساجدین دے سجدے دی وجہ تو نعرے لائے تے اٹھ کے ایک بھی سجدہ نہ کرے, اللہ دیا بندیا سید و ساجدین دیتے کمال نے تیرے عمال کتے گئے. کوئی ساڑھے تے فرائض ہیں گا. جیڑا بندہ حضرت اچھا خیر وجہ بسم اللہ. جناب ہادیاں دے کمال تے ساڈے اعمال, اے اج دا موضوع ہے جی. نہیں پسند آیا؟ پسند نہیں آیا؟ ہادیاں دے کمال تو آڈا ان دے لے کہ ہادیاں دے کمال پڑھ جڑے کام تینوں مگوائے, ساڈے اعمال دی گل نہ کر. ہن موضوع ہی ایسا ہے, ہادیاں دا کمال پڑھاں گا تے اپنے اعمال پڑھاں گا. یہ بڑا اہم گل ہے, کیونکہ ہادی میں کمال ہوتا ہی ہمارے اعمال کے لیے ہے. اور یارہ ہادی کمال لے کے اس واسطے ہوتا ہے کہ ساڑھے اعمال ٹھیک ہو جان. کدے واسطے بندہ کلمہ پڑھے ہے؟ حلال و حرام دی پہچان واسطے. انہوں یار اپنی زندگی تے وارد نہیں کرنا, زندگی تے نافذ نہیں کرنا, تے پورا دن کمال ہی سننا ہے. جنہیں ہن تک کمال نہیں نہ سنیا, جڑا بندہ زرداری نو جاندہ ہی نہیں کہ صدر ہے, انہوں پتہ ہی نہیں ہے کون ہے. مثلا ایک بندہ ایسا ہے, ویسے تو سارے جان دینے, ایک بندہ مثال دے طور تے ایسا ہے, انہوں پتہ ہی نہیں ہے کون ہے, انہوں پتہ ہی نہیں ہے.
دو بندے انہیں اسمبلی چو باہر کر چھڑے نے جنہیں حضرت زرداری دی گستاخی کی تھی. چلو دو بندیاں تے پابندی لگ گئی ہے. انہوں نے کہا تسا سیشن لگیا تو تہاں وچ داخل ہی نہیں ہونا. ایک دا میں پتہ ہے وہ کوئی پتہ نہیں ہے دوہاں دا ہی نام بھول گیا آ جاندے ہن دس دینا. کوئی دو بندے نے جنہیں گل کی ہے کوئی زرداری صاحب دے متعلق کچھ کیتا نہیں. انہوں نے کہا نکل جاؤ. جہے بندے کو پتہ ہی نہیں پی کون ہے انہوں باہر کی کرنا تے اندر کی لیا. انہوں نے ایک اس واسطے کر لیا تسی چنگے پلے ایم این اے ہو بیٹھے ہو اسمبلی دا تمہیں پتہ نہیں تسی تے اسمبلی دا ممبر ہو تسی کوئی عام آدمی ہو تسی کوئی عام آدمی ہو تسی کوئی عام آدمی ہو تمہیں چنگا پلا پتہ ہے یہ پریزیڈنٹ ہے. پھر تساں وہ خلاف گل کر دیتی وہ متعلق گل کر دیتی. جنہوں علی دا پتہ ہی نہیں ہو تے جاہل ہے تین تو پتہ نہ چنگا پلا. بولو یار آباد رہو جناب مہربان. اور میرا خیال ہے آڑیاں کہانیاں ہوندیاں سن یار پڑھے لکھے بندے بیٹھے ہو آڑیاں اردو دیاں کہانیاں ہوندیاں سن اسے واسطے ہوندیاں سن بچیاں دے مطابق رکھیاں ہوندیاں سن. تے اتفاق میں برکت ہے انگور کھٹے ہیں درو درخت پرانیاں کہانیاں ہوندیاں. انہوں نے کوئی نہ کوئی درس ہوتا سی پیچھے چھوٹا موٹا تاکہ بچے انہوں پڑھ کے درس حاصل کر. ایک کاواں تے چڑیاں دیا کہانی پیچھے نتیجے ہے نے جڑیاں اللہ نے کہانیاں بھیجیاں نے انہوں دے پیچھے کوئی تو نتیجہ ہے نا. میں دے چو دو نتیجے دینا. میں انہوں دا کمال پڑھن لگا ہادیاں دا تے اپنے عمال. اور ایک گل ذہن چ رکھنا اج دا میرا یہی موضوع ہے ہادی میں کمال اس لیے ہوتا ہے کہ بندوں کے عمال ٹھیک ہو. لو پھر جدو عمال تے گل ہوندی ہے پھر بندے چپ کر انہوں دا کمال پڑھیے تو پھر کمال ہے. اتنے نا حالات بنے نے میں بڑے بڑے خطیباں نو ویکھیا علماء نو ویکھیا جڑے مجالس خصوصاً پڑھتے ہیں انہاں محمد و آل محمد دی نورانی حیثیت پڑھیے کمال دی حیثیت پڑھیے اور پھر انہاں مجلس وچ انہاں دی نورانی حیثیت انہاں دی ملکوتی حیثیت پڑھیے کہ اے خاندان ازل تو ہیں نور دے عالم وچ فرشتے نہیں سن تے ادوں سن. یعنی اتنے ہی کدھر رکھیا نے اہل بیت نو تھلے نہیں نے آن دیتا. ایتھے تھلے آن تو مراد ہے کہ جڑے نور تو بشر بنے نے. نور ایک کمال چیز ہے نا وہ کمال چوں دوسرے کمال چاہے نے اور بشریت بھی چھوٹا کمال نہیں کیونکہ نور میں رہ کے بے عیب رہنا اور ہے شادی کرا کے بے عیب رہنا اور. کوئی نہیں سوڑے جنہ خطیبہ نے محمد و آل محمد دی ایس مجلس سے صفت کیتی ہے انہاں نورانی حیثیت پڑھی ہے ملکوتی حیثیت پڑھی ہے. مثلا چاہیے کرانچ حضرت علی علیہ السلام دا ایک وقت چ نظر آنا کمال ہے نا. چلو ایک پیر مدینے ہوئے تے دوجہ خیبر ہوئے کمال ہے نا. 18,000 سال دی رات ہوئے تے ایک لمحے گزار کے نبی واپس آ جان وضو دا پانی میں چلتا ہوئے کنڈی بھی ہلدی ہوئے بستر بھی گرم ہوئے کمال ہی ہے نا. کمال جویں جویں بندیاں کمالات پڑھے نے حضرت آدم دی توبہ جنہ دی وجہ قبول ہوئی وہ اے نے کوئی شک نہیں اے نورانیت دا کمال ہے. او یار وہ کمال پڑھے ہی نا ہن میں قرآن دل کردہ بوے بوے کر جا کے پوچھاں اے نور وچوں بشریت جا آئے کیوں نے آئے نے کہ نہیں آئے نے کہنے واسطے اس لیے کہ ان کا حق تھا اور اللہ نے ذمہ داری دی تھی کہ ان بشر کے اعمال کو ٹھیک کریں. وہ ہمارے اعمال کو سنوارنے کے لیے بشریت میں آئے ہیں. اونج سانو جڑا وارا کھادا وہ اسا کام کر لیا داڑھی رکھ لیے نبی نو ویکھ کے مسواک کر لیے نبی نو ویکھ کے تھی نہیں ویائی نبی نو ویکھ کے. نبی دی بیٹی دا تمہیں پتہ نکاح عرش تے ہو گیا سی تمہیں پتہ نکاح بی بی پاک دا عرش تے ہو گیا سی فرشتیاں نو گواہ بنا کے اللہ نکاح پڑھیا سی. کوئی آندہ ملائکہ چو جبریل نے نکاح پڑھیا کوئی گل نہیں عرش تے نکاح ہو گیا نورانیت چو نکاح ہو گیا علی تے بطول دا. پھر ایتھے کیوں ہے ایتھے بشریت پھر کیوں کیتا نے اس واسطے جے اتے ہی نکاح رہندا نا اتے ہی ایتھے نہ ہوندا سانو تیاں بیان دی جاچ ہی نہ ہوندی کہ بیٹیاں ٹورنیاں کیویں نے اگوں کسے دی تھی گھر کڈنی کیویں نے. یہ ساری کدے واسطے بشریت آئی ہے سانو سمجھانے واسطے پیانج کرو. داڑھی رکھنا آسان ہے وال ایڈے رکھنا بھی آسان ہے لباس پا کے پگ سب آسان ہے. حقیقت ہے کہ جڑے عمال نبی نے کیتے نے
اس کمال چ رہ کے وہ اساں ادھروں ویکھنے تے سکھنے تے تھی کیویں بیانی ہے جے تے سانوں کدھر عادت پہ جاندی نا نبی دی طرح عمل کرن دی تے نبی جویں بکھایا ہے چوتھی تھی جمدی تے بندے رون نہ آ جاندے افسوس کرن نہ آ جاندے اس واسطے جویں نبی بھی آئی ہے اودے چ جہیز آوندا ہی نہیں نبی پاک نے بیٹی دی شادی کیتی ہے کنیاں بیٹیاں سن نبی پاک دیاں ایک اہل سنت دے نزدیک کنیاں چار بھی بیٹیاں ہون تے پاویں ہزار ہون جہیز تے ایک دا ہی لکھے ہے نا چلو بسم اللہ اوہ جڑا کڑا کو چھاننی کو کوزا کوئی مشک کوئی مسلح ایک دا ہی لکھے ایک دا ہی لکھے نبی پاک غریب سن ایک ہی دیتا نے ایک مسلح تے ایک پیالہ تے ایک مشک تے نہ ماں غریب ہے نہ پیو غریب ہے تے جڑے تحفے دے کے بھیجے نے وہ ہر تھان لکھے نے تسی بولو جی جڑے بندے چار ٹرک سامان دا لکھ کے کل چھڑ دینے بندے تے پریشان ہوندے نے دوجی تھی دے پیدا ہونے تے کہ انہوں جہیز کتھوں دے آنگے تے پورے کیویں آواں گے بیبیاں چوتھی دی تے ہاتھ مل دیاں باہر نکل دیاں نے پھر تے ہو بھئی سو ماڑا بندہ سی تساں کوئی نہیں سنیا ماڑا بندہ سی غریب سی اللہ پھر تھی دے چھڑی خدا دی قسم تھی رحمت ہے جے نبی دا ویڑا ویکھیا ہوئے تھی رحمت ہے عمل تے نبی دس کے گئے نے انج ہے ذرا مشکل اس واسطے ساڑھے واسطے مشکل ہے بڑے کام شروع کرنے گے تو چھوٹے تھا آئے گا ساڑھے تو شروع نہیں ہونا میں بھی جہیز دینا تسی بھی دیندے ہو سارے ہم دینا پہ پہندا ہے اے بڑے بندے کدی انج کرنا میں پہنا بڑے بندے جی بسم اللہ جزاک بڑے بندے انج کرن تے پھر بہتری آ سکتی ہے پیغمبر نے بیٹی دی شادی کیتی ہے عرش تے اللہ کر دیتی سی اوتھے درخت توبہ تو خدا دی قسم نور دیاں پتیاں ڈگیاں نے کی میں دساں وہ اتلی شادی پڑھ دے نے ایتھوں والی نہیں پڑھ دے کیونکہ ایتھوں والی پڑھن تے اپنی دھی بھی ہوئے ٹور نہیں پیندی ہے اور اتلی شادی تے نعرے ہی مارنے نا وہ فرشتیاں شادی ہوئے نورانی ماحول ہوئے جنت دا منظر ہوئے ٹھول پتیاں جڑیاں نور دیاں ڈگ دیاں ہونا وہ تے سبحان اللہ یا کھڑا تے کام مکا جڑی ایتھے شادی ہوئی وہ تاں نہیں پڑھ دے بھی اویں کرنی پینی ہے وہ میں دس رہا ہوں طریقہ کی پڑھن تو میں لگا سا آئے تو پڑھنا بعد چاہ اللہ آندہ تسی عمل کرو تو میں ویکھاں گا وہ عمل کیویں کرنا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ فرماتا محمد نو ویندے جاؤ تے عمل کر دے جاؤ جے رسول نور وچ رہندے تے دسنا ہی نہیں سن نبی نور وچ رہندے تے نبی دسنا نہیں سی نبی بشریت چاہے نا تاکہ بندے ویکھ لین بہنا کیویں وے اٹھنا کیویں وے سونا کیویں وے جاگنا کنے بجے وے سونا کنے بجے وے تھی وڈی کیویں کرنی ہے پھر ٹورنی کیویں وے پھر مگروں پتہ لین کیویں جانا ہے اے ناشتہ جڑا لے کے جاندے نا بندے اے سرکار لے کے گئے نے بیٹی دا ناشتہ الحمدللہ کچھ بندیاں وچوں سنتاں اپنائیاں نے کھان پین والیاں جڑیاں سنتاں بارے چاہیے نے وہ ساریاں رکھ لئیاں نے ویسے پیغمبر دی تھی دی شادی دا ایک میں جملہ خود پڑھ دیں حضرت امیر المومنین علیہ السلام نے جدو اظہار بھی بڑے کمال طریقے نال کیتا ہے حضرت رسالت امام نال بہرحال رسالت امام نے فرمایا کہ علی شادی تو اڈی زہرہ نال ہو جائے گی تے پیسے کنے نے تو اڈے کو ایتھا شروع ہو ہمارا سیکھنا کہ میں تی ٹورنی یہ دا مطلب پہلی گلتے ہوئے کہ لڑکے والے دا حق ایک خاص تگاری کرن وہ منگن پامیں کڈے بڑے بندے نے لیکن اللہ پروگرام ہے بنایا کہ بیٹی والے خود نہیں آکھن گے اے اسلام ہے اے اسلام دا عدل ہے بیٹی والا پہلے ابتدا نہیں کرے گا بیٹے والا آ کے آکھے گا کہ سانو ایک عزت درکار ہے اپنے گھر دی عزت درکار ہے تے ساڈا خیال ہے کہ ساڈا گھر با عزت رہے تے اسی تواڈے نال ایک شیئر کرنا چاہنے ہیں کہ ساڈا بیٹا ہے تواڈی بیٹی ساڈے گھر آوے تے ایک عزت والا ماحول شروع ہوئے اے پھر حضرت علی من کن تو مولا ہو فہذا علی مولا یہ تے نعرے بڑے وجے نے پہلا مولا مصطفیٰ ہے تے دوجا مولا علی ہے ایک مولا دی بیٹی ہے ایک مولا وہ بیٹی لے کے جا رہے جیڑا بندہ ساری زندگی نعرے ماردہ من کن تو مولا ہو فہذا علی مولا تے
وہ حق بنتا پہ تیاں ٹورن لگیا پہلا دونوں مولا تے نظر کرے مولا کی کر دے. بہت شکریہ. مولا کا دے واسطے ہوتا ہے یار, مولا آسانیاں پیدا کرتا ہے. حضرت علی نے مشکل کشانی آتے بندے, میرا اتنے کوئی نہیں آتا انشاءاللہ لگتا ہے پیا. آدھے ہو کہ نہیں؟ اور جن کو آدھے ہو تھی تو منہ پھٹو. حضرت علی مشکل کشا ہے نے, تے حضرت علی نے جی مشکل کشائی کیتی ہے وہ تے عمل کرو, آپ ہی مشکل کشائیاں ہو جانے. میں دسنا مصطفیٰ بھی مولا تے مرتضیٰ بھی مولا. حضرت علی علیہ السلام نو رسالت امام نے پوچھا یا علی تواڈے کو پیسے ہیں نے؟ انہاں ہی تانوں پتہ نہ تواڈے کو پیسے ہوندے نے نہ میرے کو ہوندے نے. نہ پتہ انہاں کہا تواڈے کول ہوندے نے نہ میرے کول ہوندے نے. غربت دی وجہ تو نہیں, جنہیں کماندے سن سامنے یتیماں نو دے جاندے سن. اور یار گھر پیسے نہیں سن رکھ دے, اے خاندان گھر پیسے نہیں سی رکھ دے. چلو نبی پاک دی ساری زندگی زکات ہی نہیں نکلی جی صاحب کر کے کٹ دے, کوئی جمع ہوئے تو زکات نکلے نا. چلو ہور کتنے بندے سوتے ہیں. میں پیانا جمع ہوئے کوئی مال تو دے تو زکات ہوندی. نبی گھر جمع کیتا ہی نہیں. ایک بی بی نکولنا 40 اونٹ آ گئے. اس جناب فاطمہ زہرا سلام اللہ علیہ نے پوچھا کہ بی بی میرے کو 40 اونٹ نے بچوں زکات کنی دیاں؟ فرمایا ایک دے چھڑ, ایک دے چھڑ. اس کہا جی تواڈے کول 40 ہون, فرمایا سانو چھڈ, اللہ ہن مینوں 40 دے, میرے تو واجب ہے 40 دے 40 دے دے. ساڈی کیڑی گل کرنی, اپنی گل کر. اللہ ساڈے اعمال نو دیکھ رہے. حضرت علی مہربانی کی بلا آباد و شاد رہو. پوچھا تواڈے کو پیسے ہیں نے؟ ہن تساں اے دے وچوں نا اے دے وچوں عمل اساں کرنا ہے. اللہ دے بندے ہو نرا نعرہ نہیں مارنا. او دے وچ عمل اے وے کہ شادی اگر ہوندی ہوے نا تے پیسیاں دا حساب مرد والے پاسوں لانا ہے, عورت والے پاسوں نہیں لانا. بہت شکریہ. کنے پیسے نے اے مرد کو حساب لینا ہے پہ تواڈے کول کنے نے تہاں شادی کرنی. ایتھے رواج کی یہ پٹھا ہو گیا سارا کام. پہلا آکھنا وہ تیاں تے جوان کر لیں یعنی کوئی پیسہ بھی کول ہے. یہ پیسے کنوں پوچھنے نے؟ مرد. حضرت رسول خدا نے اے سنتا اپناؤ خدا را, میں کوشش کرنا, کوشش ہی کرنی ہے جو اللہ نو منظور ہے. کوشش تے کر ہی سکتے. مہربانی. یہ بڑے بڑے کریں گے چھوٹے چھوٹے تھاں آ جائے گا. وہ پھر بڑے کر دے تو پھر ساڈیاں تیاں بھی آندیاں سانوں بھی چاہیے. نبی دیاں سنتاں اے نے. مسیتے کئی بندے نکاح کرتے ہیں, تمہیں پتہ ہے وہ صرف نکاح ہی مسیتے کرتے ہیں, جہیز مسیتے نہیں کٹھا کرتے. وہ بکھرے ٹرک باہر کھلوتے ہیں. نبی پاک نے پوچھا تواڈے کو پیسہ ہے؟ حضرت علی صاحب نے فرمایا میرے کو کوئی سامان ہے تے او دے چوں ویچ چھڑنے کوئی شے وچوں شادی تے کرانی. کی کول؟ فرمایا ایک گھوڑا ہے, ایک تلوار ہے, ایک زر ہے. رسول خدا نے فرمایا انہاں چوں گھوڑا بھی کام دا ہے, سواری دے کام بھی آوندا ہے تے جہاد بھی کرنا پیندا ہے. تے تلوار جڑی ہے وہ بھی اسلام دے تحفظ واسطے ضروری ہے. تے زرہ ویچ چھڑو وچوں. او زرہ ایک لوہے دی جالی ہوندی سی, وہ اتنے پائی ہوتی سی بندے مونڈیاں تے اگے پیچھے تاکہ کوئی تلوار مارے یا تیر مارے تو بندہ بچ جائے. آپ نے فرمایا وہ ویچ چھڑو. حضرت علی نے دے چھڑی. حضرت بلال ویچن گیا, وہ 480 روپیہ دی اس دور دے روپیہ دی وہ وک گئی. وہ 480 چی ساری شادی ہوئی. چلو بھائی وہ جڑے جنہیں دی زرہ وکی ہے نا انہیں دی شادی ہوئی ہے. وہ دے وچوں جڑا جہیز آندے نا بنایا جہیز, وہ دا نا جہیز بھی رکھ لو نا. تے انہاں پیسے دی بنے ہیں جڑے حضرت علی نے ذرہ ویچ کے 480 دنمو دینار جڑا بھی کوئی سکہ ہے سی وہ دیتا ہے. وہ دے وچوں تحفے تحائف آئے نے جنہاں نو جہیز کیا جاندا ہے. میں پھر بیانا جنہاں نو 480 دی صرف وکی سی کیونکہ ادھی سی لوکاں دی نظر چ. اگلے پاس سی تے پچھلے پاس ہی کوئی نہیں سی. ایک بندہ کہنے لگا جی دا بیچنا کیجئے, یہ تے ادھی ہے. فرمایا ادھی کیوں ہے؟ کہنے لگا تساں عجیب جی ذرہ بنائی ہے, سامنے ہے تے پیچھے ہے ہی کوئی نہیں. حضرت علی فرماندے نے میں کیڑا کسے میدان چوں نہ سنیا جڑا پیچھے خطرہ ہو. اور میں کوئی نہ سنیا جڑا مگروں کو تیر مارے گا, میں جو سامنے ہی رہنا ہے. وہ ذرہ سامنے والے پاس ہے. شکریہ جی.
ਜ਼ੀਰਾ ਸਾਹਿਬ ਉਹ 400 ਸਿਆਂ ਦੀ ਵੇਗੀ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਆਇਆ ਜੇ ਜਿਹੜਾ ਜੇਜ਼ ਆਂਦੇ ਹੋ ਨਾ, ਉਹ ਚੱਕੀ, ਉਹ ਮਸ਼ਕ, ਉਹ ਮਸੱਲਾ, ਉਹ ਕੂਜ਼ਾ, ਉਹ ਜੋ ਵੀ ਆਇਆ ਉਹ 400 ਸਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ। ਹੁਣ ਕੀ ਵਿੱਚੋਂ ਨਤੀਜਾ ਨਿਕਲਿਆ? ਇਹ ਹੁਣ असा अमल करना है। तुम अमल करो, अल्लाह तुम्हारे अमाल को देखेगा। ये तोहफे वो पै देंदा जिदी जुत्ती अरश ते जाए तो मुअल्ला हो जाए। देख लो फिर दाद आई है ना, ये जुत्ती अरश ते जाए तो अरश मुअल्ला हो जाता। ये कमाल है, कमाल ते ही नारा बजेगा। जे अमाल ते बच गया तो मैं उत्थे बह जाऊंगा। जुत्ती अरश ते जाती है तो अरश मुअल्ला हो जाता। ठीक हुण वो साडे वास्ते अमाल दसन वास्ते अमल पे कर देन। वो 400 जेड़ा बंदा चाहता है कि मैं जहेज का ट्रक लिख के दिया, गड्डी भी चाहिए तो ओ चाहिए, डबल फर्नीचर चाहिए, ए चाहिए, ओ चाहिए, ओ चाहिए। इस्लाम का तरीका है वे कि तू हक महर च जेड़े पैसे देवेगा ना, हक महर च उन्होंने विचों जहेज खरीदा जाएगा। अगर तू को 1.5 करोड़ की गड्डी का मुतालबा करना है ते 10 करोड़ हक महर दे, आ जाएगी गड्डी विचों ही। चलो भाई हुण वेखो मेरे मुंह वालों तो मैं तुहाडे करो मुतालबा। और यार जहेज का मुतालबा करो, गड्डी भी मंग लो, फर्नीचर भी मंग लो, लैमोजीन मंग लो, जो तुहाडा दिल करदा मंग लो, पर हिसाब लाओ भी हक महर ना दो। मैं पुराने जमाने च वेख्या 2 मझां दित्तियां ने चौधरी, 2 मझां। उन्हें आख्या 2 ही देनियां नहीं, साडे शरीके च रह नहीं आउंदी। ते जेड़े वेले उन्हें आख्या हक महर किन्ने, ते बीबी उठ के आ गई शरी मझां देन लग्या। तेनों शरीयत याद नहीं आई ते 32 रुपये 10 आने हक महर तेनों याद है। बड़ी जिन्नियां पुराने बंदे दे निकाह होए ना, सारे 32 रुपये दे होए जे। पुराना बंदा ही इत्थे कोई नहीं, सारे 14 साल से बैठे आ जिन्ने पुराने। और यार पुराने निकाह किन्ने दे होए? 32 रुपये ते 10 आने। ते जरा 32 रुपये मझां 2 खड़नियां ने, पेटियां 2, आटे दियां मट्टियां भी 2, हर शै दूरी ते वो 32 रुपये 10 आने। ते 10 उदों हातम ताई दी कबर ते लत्त मारदा सी वो बंदा, वो कट के ना 30 रुपये ते नाल 33 रुपये दे के ते 32 रुपये 10 आने होंदे सन। 10 आनियां चों 6 आने बधे ना, 16 आने का रुपया होंदा सी। कोई पुराना बंदा बैठा है कि कोई ना? मेहरबानी। 32 रुपये 10 आने, वो 33 रुपये दे के आंदा सी। रख लो उतले भी रख लो। बल्ले हो तेरे सखिया, अखीर कर छड़िया सारा पिंड मुल ले। 6 आने उत्ते दे के ना रख लो, खाओ पियो, कोई नहीं रौला है। तो सानू की फर्क पैंदा? एदा मतलब है याद रखी, हक महर कख भी ना होवे ते जहेज इना मंगना, ए मुहम्मद दी सुन्नत नहीं। कमाल है यार। और जड़ा अपनी बेटी रसूल दी बेटी दे मुताबिक नहीं बयानदा, ओनू बुला जाने फातिमा किनू आंदे। हुण मेरा दुआ ते हक बनदे ने। जिन्हें मुतालबा जहेज का करना है, पहला हक महर इन्ना देवे कि बिचों अद्धियां पैसों का जहेज आ जाए। दुआ कर सकना कर ला, दुआ ही बनती है पाकिस्तान च, बाकी तो हल गल ही कोई नहीं। इत्थे ते वोट पा के भी मगरों दुआ करनी पैंदी है, या अल्लाह उत्थे अपड़ जा जिथे मैं कल्लिया। गल तो दुआ तो ही रह गई है पाकिस्तान चुनना, सिवाय दुआ तो ते अल्लाह पाक दी जात तो होर बस मायूसी ही मायूसी। पुराने जमाने च लोग यूनान घलते सन बच्चों, यूरोप घलते सन तुर्की के रस्ते। तो जो इतों पै जाता सी ना, ईरान का वीज़ा लैके बेचारा खजल खराब होंदा, तो माँ प्यो आराम नाल नहीं सी बहिंदा, वो मसाले ते बह जाते। या अल्लाह अपड़ जाए, या अल्लाह तोड़ अपड़ जाए। राह च नहर भी आती है, अगों समुंदर आ जाता है, एक कश्ती भी तोड़ लग जाए। वो उदों साह निकलता सी जो उतों फोन आता सी कि अब्बू मैं इटली पहुँच गया, तो मैं यूनान पहुँच गया। हुण वोट पा के भी मगरों मसले ते बहना पैंदा है, या अल्लाह उत्थे ही अपड़े जिथे मैं कर। हुण वोट का इंतजार होंदा है कि वोट फोन करे कि मैं 45 नंबर चाह के 47 नंबर। अल्लाह ही अल्लाह, लो बल्ले बल्ले बल्ले।
मैं तो अच्छा बिस्मिल्लाह लो जी नकवी साहब तशरीफ ले आए ने मैं तुहानू करीब कर लिया मैं बड़े बंदे रुखे किए ने तुहाडे आउण तो पहला कमाल चलो ते अमाल कमाल है हादी विच हादी दा कमाल चेक नहीं होना है सदके भाई एक अद्धा बंदा भी बोलिया ना तो बथेरा है तुहानू पता जो पहाड़े पढ़ते सन एक दूनी दूनी दो दूनी चार और चौं पंजां नूं पहाड़े आउंदे सन बाकियां नूं तरज ही आउंदी सी दो चार बंदे बोले ने माड़े चंगे बथेरे ने नहीं मजलिस मुकम्मल करने वास्ते एक दो बंदा ही बस बोलता हो तो हो जाती है बस इन्ना को मुखातब होने ना तुम मुखातब होंगे थोड़ा बहुता वो फिर बोलन बोलन के मुतलक बंदे बल्कि कई बंदे तो बोलन के मुतलक ऐसिया रवायत घड़िया ने वो आंदे जो इतने बोलेगा वो उथे बोले मतलब तेरे नाल जिहड़ा ना बोलिया उथे नहीं बोलता नहीं वो सिर्फ दाद वास्ते बंदे गल्लां बनाइयां मैं नहीं कितों पढ़ियां सारियां गल्लां मैं उड़ीक ना पे कोई बंदा कले पे बोलन का की मतलब तुसी ना बोलोगे फिर की पे होंदा मसला ना बोलो कोई गल नहीं गल तो सिर्फ नहीं है कि जो प्यार ना उन्होंने समझो बात खत्म हो गई ना बोलोगे फिर की कोई रौला नहीं मैं अर्ज की है कि एक कमाल है एक आमाल ने कमाल है हादी का साडे कोलों हादी दे कमाल चेक नहीं होने साडे कोलों साडे अमाल चेक होने हादी में कमाल क्यों होंदा ताकि बंदियां दे अमाल ठीक हो जाए मैं इको आयत पढ़ना ये मुका देना बस तशरीफ ले आए ने मैं तुहाडे को 32 मिनट पढ़ गया थोड़ा जिहा होर पढ़ देना तो फिर उन्होंने टाइम देने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाह पाक ने एक हादी दसिया कुरान च उहदा कमाल भी मौजूद है अगों साडे अमाल की गल होनी है पहला कमाल पढ़िए जिथे तुसां बोलना है इंशाअल्लाह अमाल की बारी घट बंदे बोलणगे ना कमाल तो बोलोगे ना कुरान पाक च एक ऐसा नबी है जिदा मुंह ही एडा कमाल सी कमाल है यार मैं उस दौर की गल कर रहा जिदा मुंह ही एडा कमाल सी मर्द भी उहदे आशिक हो गए मस्तूरा भी उहदियां आशिक हो गई ओहदा मुल ही कोई नहीं सी और उन्होंने नाम हजरत यूसुफ अलैहिस्सलाम खूबसूरत होना भी तो कमाल है कि नहीं चलो आजा 3 घंटे बंदे पार्लर च रहिंदे ने कमाल वास्ते ही होंदे जे कईयां दा कमाल ते मुंह धोण तो बाद मुक जांदा ओना कोई कमाल होंदा जिहड़ा कितों हासिल कीता होंदा मेरे घर एक बच्चा आ गया शाम तो बाद मैं हैरान हो गया वो दरवाजा खटखटाया मैं बाहर गया डर गया मैं मुंह दे उत्ते पता नहीं की उस बंदे ते मैं पिछा हट गया मैं पछाणिया ही उन्हें गया उस आख्या जी मैनूं अबू घल्लिया ते मैं तुहाडे नाल ਉਹ मैं कौन है तू तो अबू कौन दसिया उन्हें का बेटा तो मैं तेन की है पुत्र तेरा मुँह ठीक है की आ उस आख्या जी ये ना जरा ना कल शादी सी ते मैं मलाई मलाई लाई किस दसिया सी कि जी मलाई होंगी है ना जी ए जी उत्ते आँदी है दुध ये ला सारी तो सुबह तक इंशाअल्लाह ठीक हो जाए कल शादी है तो फिर मैं भी ला ली तो अब्बे तुहाडे नाल कर दिता है हुण अब्बिया नूं की पता होंदा साड़ियां की मजबूरियां अब्बे नूं ते अपनी पई जा सुना दे के जा सुना दे के वो मेरा थोड़ा जिहा हासा निकल गया तुहाडा निकले वो मेरे अखां दिसण विचों तो बाकी सारी मलाई मैं क्या बच्चा अल्लाह तेरा हुसन सलामत रखे तो रात नूं बिल्ली तो बच के सवी मैं ऐसा ना हो कख ना रहा सारे हुसन तक अगला भी माड़ा चंगा है नौंदरा मार जाए इसका मतलब हुसन भी एक कमाल तो है ना भावें आरजी भी हासिल किया गया हो आरजी भी हासिल किया गया हो कमाल है ना हजरत यूसुफ से कमाल है सी कि नहीं कमाल पे पढ़ना फिर अमाल भी पढ़ना अमाल वास्ते एक ही गल वो काफ़ी होगी हजरत यूसुफ चेहरा उन्होंने कमाल सी अगों सुलेखा नूं पता नहीं सी कि जिन्ना मुंह तो सोना है अंदरों भी ओडा ही सोना आयो उस बेचारी नूं भुलेखा लग गया सदके जावां जी ते जिहड़ा एडा सोना है ओनू लै गई तो अंदर ले गई सदवें कमरे च लै गई अल्लाह फरमाता वगल लगते अबवाब ये भी कमाल अगली उन्हें अगला भी कमाल किया अगों अगे ही कमाल सी अगों होर कमाल किया वो जुलेखा के मगर मगर जो टुरते गए ने ना वो भी सोचती गई कमाल हो गई पहला दरवाजा कमाल है दूजा दरवाजा कमाल है तीजा दरवाजा कमाल है ए कुरान है अल्लाह पाक इरशाद फरमाते हैं वगल लगते अबवाब उत्थे जाके अगे कमाल होया ना वो ही कमाल है वकालत है तलका मैं कमाल पे पढ़ना
اس اگے ہے تلکا ادھر ارا جدو اس اگے ارا کالا تو اس نے کہا معاذ اللہ میں اللہ کی پناہ میں ہوں میں اللہ کی پناہ مانگتا ہوں انہو ربی احسن مسوایا فرماتے ہیں ہاں میرا اللہ وہ ہے جس نے مجھے کمال پہ رکھا ہوا ہے دوجا کمال جڈا باروں کمال اوڈا اندروں کمال اس کے خبردار میں پناہ مانگتا ہوں اپنے رب کی اس نے مجھے بہت اچھا رکھا ہوا ہے انہو لا یفلح الظالمون اور اللہ ظالموں کو کامیاب نہیں کرتا اللہ ظالموں کو کامیاب نہیں کرتا اور میں یہ ظلم کر نہیں سکتا میں یہ ظلم اے نوجوان خصوصاً توجہ فرماندے نے میں ظالم نہیں تو میں نو کی سمجھے کیونکہ انہو لا یفلح الظالمون اللہ تحقیق ظالم فلا نہیں پاتے اللہ کے نزدیک میں کامیاب ہاں تے ظالم بھی کدی کامیاب ہوئے مطلب کہ میں ظلم نہیں کرنا ہوں تو بچوں تو ساری گل تو پتہ ہے نا کی ظلم نہیں کرنا چپیڑ مارن لگے سن جڑے اندر میں نہیں مارنی چھری مارن لگے سن جڑے اندر میں نہیں مارنی یہ مطلب ہے جہاں کمال ہوتا ہے نا وہاں غیر عورت کی طرف بڑھنا بھی ظلم ہے تو غور ہی نہیں فرمایا سارے اٹھاؤ بھائی اللہ نے کمال نہ دیتا سی میں نہ ہاتھ لان دی گل نہیں اگلی میں گل ہی نہیں کرتا ایتھے سن میں کمیں بیان کرنا انہیں آگے ہائے تا لکا ارا ہے نا ارا اوتھے ہی کھلو کے فرماتے ہیں اوتھے ہی رہی میرے قریب نہ آئی نہ میں تیرے قریب ہونے کیونکہ ایتھوں ایدر نو ودنا ظلم ہے ایتھوں ایدروں بیکھ رہے ہیں ایدر ودنا ظلم ہے اتھے ہی رہنا اتھے ہی اگلی آیت پڑھنا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اللہ نے آزما کے ابراہیم کو امام بنایا جب بن گئے تو حضرت ابراہیم نے فرمایا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي میری نسل میں میری اولاد میں میری ذریت میں بھی امامت رکھے گا اللہ فرمایا قَالَ لَا يَنَالُ عَهْدَ الظَّالِمِينَ ہم یہ عہدہ ظالموں کو نہیں دیتے اتھے رہو بھائی اتھے ہم تیری نسل میں امامت رکھیں گے مگر ظالم کو ہم امام نہیں بناتے اے یوسف ذریت ابراہیم نے یوسف آل ابراہیم نے یوسف اولاد ابراہیم نے اور یار ابراہیم دے بیٹے دا نا اسحاق ہے اسحاق علیہ السلام دے بیٹے دا نا حضرت یعقوب علیہ السلام تے یعقوب دے بیٹے دا نا یوسف ہے اور پردادا ہوئے نا حضرت ابراہیم حضرت یوسف دے والد ہوئے نا پردادا مہربانی ادھا مطلب ہے اللہ فرمایا ہم ظالموں کو امام دھیان نہ سنے چاہے نہیں بناتے اور حضرت یوسف فرما رہے ہیں اتھے ہی رہی میں ظالم نہیں اللہ ظالموں کو امام نہیں بناتا یہ مطلب ہے غیر عورت کی طرف انج بدنا او اتھے ہوئے ایتھوں ایتر جانا ظلم ہے رکھ مولوی قرآن تے ہاتھ تے منوا جنو امام منوانا ہی کمال ہے بھائی کمال بہت شکریہ اور منوانا ظلم چاکو مارن دانا نہیں غیر عورت کی طرف سے جو بڑے وہ ظالم ہے وہ میرے دیکھو جی وہ ظالم ہے غیر عورتن آنج بدے وہ ظالم ہے اللہ ظالموں کو امام نہیں بناتا پھر میرا جملہ ذہن چ رکھنا قیامت تک اللہ تعالی قیامت تک سب دی زندگی کرے میرے عزیزو جب غیر عورت کی طرف بڑھنے والا ظالم ہوتا ہے جن لوگوں کے سامنے نبی کی زوجہ کو ماں قرار دے کے اللہ پھر پردہ کرائے وہ امام کیسے ہو جائے واہ بھائی واہ بہت شکریہ جلدی پہنچ گیا سارا مجھے پہلا اللہ فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ یہ تمہاری مائیں لگتی ہیں نبی دیاں بیویاں تہاڈیاں ماما لگتی ہیں کہ اللہ فرماتا باہر کھلو کے شامہ منگیا کرو سدھے ماں سمجھ کے اندر نہ آ جانا میں کہ اللہ ماں کو تے پردہ ہی نہیں ہوندا فرمایا حیا کر دے ہوندے تے مینوں آکھن دی کڑی لوڑ سی 10 امام کینوں بنانا میں ایک آیت مجیدہ پڑھدا یہ نال ہی مکا دینا جدن شیطان نکلیا سی نا جی اللہ کو جتیاں کھا کے پنجابی تے ہی بنتی لعنت لے کے جتیاں کھا کے آنا میں مولت دے
پھر دوسرا نا اللہ فرمائے کی کرنی ہے، کہنے لگا فابی عزتی کا لأغوینہم اجمعین، میں سب بندوں کو گمراہ کر دوں گا الا عبادک منہم المخلصین، سوائے تیرے ان بندوں کے جو تو نے خالص کر دیے، سوائے تیرے ان بندوں کے جو تو نے خالص، شکریہ بابا جی، جو تو نے خالص منہم المخلصین، جو تیرے بندے بھی ہیں اور خالص بندے بھی ہیں۔ کمال پڑھو، میرا موضوع ذہن چھے، حضرت یوسف کے متعلق اے قرآن ہے، اللہ فرماتا کیوں نہ وہ آگے بڑھا، اللہ فرماتا انہو من عبادنا المخلصین، وہ ہمارے خالص بندوں میں سے بندہ تھا، وہ ہمارے خالص بندوں میں سے بندہ تھا۔ جو اللہ کے خالص بندے ہوتے ہیں نا وہ ہادی ہوتے ہیں، اور شیطان اندر میں سب کو گمراہ کروں گا ان کو مگر نہیں۔ یہ دا مطلب ہے جنت متعلق شیطان من جائے کہ میرے کو گمراہ ہو ہی نہیں سکتے، او ہاتھی نے تے جڑے اپنی تقریرہ چاکھن حضرات جدوں تک میں سیدھا رہا میرے مگر رہا جائے، جدوں میرے تے شیطان غالب آ گیا میں چھڑ دیا جائے۔ اسی بزرگوں تو انو منیے کہ تو اڈا دھیان رکھیے۔ میرا خیال ہے تو آڈی کیا بات ہے جی، مہربانی، شکریہ، کمال ہے، شکریہ، آباد ہے، نرانا یا علی۔ اے حضرت یوسف چ کمال ہے جی، کمال ہو گئی ہے، اندر بڑیاں آخری کمرے چو باہر نسے نے، باہر نسے نے تو پھر کمال ہو گیا۔ بوئے مارنا لیو سی کھول دا گھوڑے کون رہے ہیں، وہ تو مار دی گئی ہے نا، یوسف پجے نے تو پھر کھول دے گئے نے، کھول دے گئے نے۔ اگوں کی کمال ہویا، اگوں سنو جی، اگے دا بندہ کھلوتا سی سامنے، اور دا شوہر کھلوتا سی عزیز مصر، اور جدو حضرت یوسف باہر نکلنے بچارے ہفے تفے تو مگروں نوندرہ شوندرہ مارتی رہی تو پیچھو کرتا پاٹ گیا سی۔ جیڑے بڑے باہر نکلے نا وہ ایہو جیاں ہوشیار بنیاں ہوندیاں نے، انہوں پتا سی کہ میرے بندے پوچھنا ہے ایک ہی بنے ہیں، ایک ہی ہویا ہے، وہ بندے نو بولن ایہو جیاں بندے نو دین دیاں ہی نہیں، ایہو جیاں بندے نو بولن دین تو جھوٹیاں ہو جائیں۔ اس نکل دیا سار بندے نو بیکھیا تے نال باورچی کھلوتے سن، گھر دے دوسرے سرونٹ وغیرہ کھڑے سن، جدوں اج نکلی ہے نا انہوں پتا سی انہیں مینوں پوچھنا ہے، وہ اگوں کی آندی ہے، آنے کٹ کے پہ وینے کی سزا مقرر کر دیں گے دا جنہا تیری بیوی نو غلط نظر نہ دیکھے تے اگوں آندہ جی میں تسی آندی ہوں جی کر لی، ایویں دے اجے بھی بندے ہیں جی، بہت اچھا۔ حضرت یوسف اندر نہیں سن ایڈا قبر ہے جتنے ایتھے قبر ہے۔ حضرت یوسف کہنے لگے خالقہ اندروں تو میں نسیا ہے تے باہر نکلیا، ایتھے انہوں کہ پوچھنا کچھنا سی جنہیں تے جنہیں پوچھنا سی او پہ انہوں آندہ جویں تو آنی ہے نہیں۔ بڑے بڑے احترام کرنے والے بندے اسے نہیں آکھا جی میں تو آنی ہوں، ہو سکا جی میں تسی آندے ہو انج کر لینے۔ حضرت یوسف کہنے لگے خالقہ اندر نہیں سا میں گھبرایا، روڑا ہی کوئی نہیں، ایتھے تے وہ بندہ آپ پہ آندا ہے جی میں تسی آندے ہو انج کر لے، ایتھے میرا کون ہی، اللہ فرمایا جڑا اندر سی ہوئی ایتھے۔ کمال ہے، اندر بھی میں موجود سنا تے ہر جگہ میں موجود ہاں، تو فکر نہ کرنی، تو چپ کر۔ حضرت یوسف چپ کیتے، اجے وہ پوچھدا سی پیا تے اسے کہے انہوں پوچھ جس تیری عورت نو غلط نظر نال ویکھے ہے۔ آ قرآنی اللہ فرماندہ پنگھوڑے سے بچہ بولا، اوہ زلیخا دا مامے دا پتر سی، چولے وچ بچہ سی، او بولیا اوہ اسے کیا بے حیاء ویکھو کرتا گو پاٹے کے پیچھے بچہ۔ کمال ہے یار، ختم ہو گئی ہے۔ جیڑا اللہ جوان بندے دی شکل ہے، حضرت جبرائیل نو مریم دے سامنے بھیج سکتا ہے، انہوں کوئی 14 سال دا گواہ نہیں سی لبدا، بولو بولو، اوہ اللہ 20 سال دا گواہ بنا سکتا سی کہ نہیں، کدھا بنایا سو، چولے والا، چلونگی والا، گود والا، میں کہ اللہ ایڈا چھوٹا گواہ بنا چھڑی، اللہ فرمایا میری مرضی، میں کہا بڑا بھی بنا سکتا سے، میں بنا سکتا، ایک نہیں 100 گواہ بنا سکنا، ایڈا چھوٹا کیوں بنایا ہی؟ اللہ فرمایا میں بندے پھڑنے نے جنہیں معصومہ دے گواہ نو چھوٹا آندے نے۔ تو ابھی کیا بات ہے جی، سنو ہو گئی مجلس، مولا تو انہوں جزا دے رہا،
یہ ہن تک کمال سنیا جی یار کمال سنیا ہوں امال پڑھا اے امال سن لو یار ہوں جا چپ ہوا نا میرے تو دکھ لگے جنوں ذاکر آدھے جتوں تک جاؤں گا دکھ لے کے جاؤں جڑا ہوں چپ کیتا کیونکہ ہوں امال کی گل آئی کیونکہ یہ سارے فرائض شامل ہے کمال بھی پڑھیے یہ سارا کمال قرآن چ ہے ہوں امال آخا اللہ کی آخیا اللہ فرماندا ہے میری یوسف دے کمال تے نظر نہیں میرا موضوع مکمل ہو تو اڈے امال تے نظر ہے قرآن پڑھیا ہی جی میں کیا پڑھیا بندے نعرے لائے نے بندے راضی ہوئے نے کہا دیتے اے صدقے آباد رہو کمال تے اللہ فرماتا ہونا امال بھی دس نہیں تو تو پھڑیا جائے گا میں تیرے نام امال نیکی نہیں برائی لکھ دیں گا اگر کمال پڑھ کے گئے ہوتے امال نہ دسے نوجوان بچے ہو اللہ تو حسن اور جوانی سلامت رکھے اے دے بچ امال واسطے نظر ہے اللہ فرمائے میں واقعہ اس واسطے سارے واقعہ اس واسطے نے لیکن واقعات اس واسطے رکھے رہے بی بی دروازے بند کر دی گئی انہیں شر تو بچ کے باہر نکلیا تے دروازے کھول دے گئے اللہ فرماتا میں ان توانو چیک کرنا ہے وَقُلِ مَلُوا فَسَيَرَ اللَّهُ عَمَلَكُمْ اب اللہ تمہارے اعمال کو دیکھے گا جتھے تینوں شر گھیر لوے او تو نشنا تیرا کام میں دروازے کھولنا میں ابراہیم دی آل دا قیدی سی جنہیں نس کے اپنی عصمت بچائی تے لوگاں نو عمل دس گیا کہ نیت نال شر کو نصیحت اللہ مددگار ہوں درود بندے پڑھ دینے کما صلی اللہ تعالی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید یا محمد دی آل تے درود ہے یا ابراہیم دی آل تے درود ہے کمال دیکھنا جی ایک قیدی آل ابراہیم دا ہے وہ بھی بڑا کمال ہے پر جڑا آل محمد دا قیدی ہے وہ دو کمال ہے صدقے جاواں کمال پڑھا وہ جڑا اتھوں زلیخا کو نسیا سی وہ دے ہاتھ بھی آزاد سن وہ دے پیر بھی آزاد سن آباد رہو جتھے موسیٰ کاظم دے قید خانے وچ بی بی نہ بھیجیے وہ دے ہاتھ بھی پابند سن پیر بھی پابند سن گلے وچ توگ سی جدو اندر بی بی نہ واڑی ہے نا تے کہنے لگے تو الزام لا تے اسی قتل کریے واہ آل ابراہیم اور آل محمد ذرا کمالات کا فرق تو دیکھو جڑے میرے بی بی اندر آئی ہے نا میرے ستویں امام دی آواز آئی میں نش کے عصمت نہیں بچانی اینو طہارت نہ دیا تو میں محمد دیا نہیں جنہیں آپ نش کے اپنی طہارت بچائی وہ آل ابراہیم سی میں اینو طاہر بنا کے نہ بھیجا اینو پاکیزگی دے کے نہ بھیجا تو میں آل محمد کیوں جڑے ویلے انہاں دروازہ کھولیا ملعونہ نے الزام لانے واسطے اور بی بی سجدے وچ الزام کا لانا سا تو کہہ رہی سی شکرن للہ شکرن للہ شکرن للہ انہاں جا کے انہوں بلایا نہ بولی امام نے آکھا بول دی کیوں نہیں پھر وہ بولی تو کہنے لگی میں تم جیسے غیر محرموں سے کبھی بات نہ کرتی اگر میرا امام مجھے اجازت ہے انہاں کہا بی بی پورا شہر تجھے جانتا ہے پورا شہر تجھے پھر سن لو پورا شہر تجھے جانتا ہے ساڑھنا تو دگا کیتا ہے ساڑھنا تو فراڈ کیتا ہے تو پیسے لے سن ہور کم دے ایتھے آ کے تو متقی بن گئی ہیں ساڑھنا کی کیتا ہی تینوں کنے بعد پیسے دیتے ہیں جنہوں گلہ کر دے رہے بکواس تو امام نے فرمایا جواب کیوں نہیں دیندی وہ سا کیا کی آکھیا جے وہ کہنے لگے پورا شہر تجھے جانتا ہے جملہ ہی کافی ہے جو پہنچ گیا وہ سا کیا نہیں سارا شہر مجھے جانتا تھا صدقے جانا توڑی آئے تو صدقے سارا شہر مجھے جانتا تھا اب مجھے شہر نہیں جانتا اب مجھے یہ جانتا کیونکہ میں اسے جانتی ہوں یہ مجھے جانتا ہے انہاں کیا گل کر تو تے کدی نماز پڑھی نہیں تیرا تقوی لڑکی تعلق ہے عبادت لڑکی تعلق ہے وہ دا جملہ سنو ہو سکے پوری زندگی جنہیں میں نو گھر بلایا وہ بھی شریف نہیں سی جڑا میرے گھر آیا وہ بھی شریف نہیں سی زندگی چ پہلی واری ایڈے شریف نال ملاقات ہوئی ہے میں انہوں ویندے ساری اللہ کے دعا کی تھی ایسے شریف دیاں تیاں دا واسطہ ہی
مینوں نہیں شرافت نصیب کر. مینوں تے ساری زندگی نہ کسی شریف بلایا نہ کوئی شریف میرے گھر آیا. بدماش آج زندگی گزر گئی ہے. تو جے میرے مقدر مینوں ایڈی شرافت دے نیڑے لے کے آئے نے تو مینوں یہ کولوں شرافت نہیں لب سکتی. تساں غور ہی نہیں فرما. اس بی بی آکھیا بدماشاں کولوں بدماشی لبدی, شریفاں کولوں شرافت لبدی ہے. جدوں اس زمانے تے شریف یہ تو وڈا کوئی نہیں تو مینوں یہ کولوں شرافت نہیں مل سکتی. مینوں اللہ نے میرے تو مہربانی کر دیتی ہے. میرے امام نے میری غلطیاں معاف کر دیتی ہیں. اللہ مینوں آزاد کر دیتا ہے. ہن مار دیو. قتل ہو گئی سی وہ بی بی. قتل ہونے تو بعد شہیدہ ہو گئی تو سیدھی جنت ہی ٹر گئی. گل صرف ایک ہے جدی وجہ تو روندے پھرنے ہیں. اجی میں شاہ جی بتا سر نا ماتم وہ دی وجہ ہے جیڑا خاندان لوکاں دیاں ایہو جیاں تیاں نو یہ سوچا جے میں متقی بیٹیاں دی گل نہیں کر رہا, میں پارسا بیٹیاں دی گل نہیں کر رہا. جیڑا خاندان آباد رہو تیری آئے تو صدقے ہاں. جیڑا خاندان لوکاں دیاں ایہو جیاں تیاں نو تقوی دے لباس پوا کے کراچ شرائع شریف بنا کے کھلتا رہا, انہاں دیاں تیاں بازاراں چ روڑنیاں چاہی دیا تھا. لوگاں نو کی پتہ ہے حضرت علی اکبر صدقے جاواں شکریہ حضرت علی اکبر علیہ السلام تو بی بی زینب کیا قیمتی ہے میری چادر. امام حسین علیہ السلام دی شہادت تو قیمتی ہے میری چادر. تو انہوں پتہ ہے جدوں بی بی زہرا روحانی طور تے ملاقات کیتی ہے جتھے بی بی سکینہ راج گواچ گئے ڈگ پہ اونٹ تو ڈگ پہ تو حضرت سجاد پھر ٹرے نہیں وہ پھر تازیانے مار دے سن. تو حضرت بی بی پاک نے فرمایا سجاد بیٹا ٹردا رہو اگے بھی تے بچے کئی ڈگے نے. فرمایا نہیں اماں اگے ساڑھے مرد ڈگ دے رہے ہوں بی بی چھوٹے اونٹ تو ڈگ پہ. اور پھر بی بی پاک چوڑی جو تو پتہ ساری تو آتوں نے یاد بی بی پاک اگے گئے نے سجاد پیچھے کھلوتے نے رات دے اندھیرے بی بی آکھیا بی بی تو مدد نہ کر دی تے تسکین حسین رستے چ رہ جاندا تے میرے ویر نو تکلیف ہونی سی. تو ساڈے تے احسان کیتا ہے تیرا شکریہ تیرا شکریہ. تے بڑے بی بی پاک نے فرمایا ماواں دے شکریہ تیاں ادا نہیں کردیاں. کیوں شکریہ ادا کرنی ہے؟ فرمایا میری معرومہ ماں میری مظلومہ ماں. فرمایا تسی کدی سوار ہوندے ہو میں تو پیدل پہ آؤں گا. آواز آندی ہے تیز دکھ بڑے تینوں آئے نے. فرمایا اماں ایک دکھ کھا گیا ایک المصائب پہ آندی ہے میں نے ایک دکھ کھا گیا یار جنہوں علی اکبر دی برچھی دا وکھرا دکھ حضرت امام حسین دی شہادت دا یار انہیں دکھ تے بی بی جدو ماں نو کہنے ایک دکھ میں نے کھا گیا. ادو بی بی کیا ہے میری بیٹی تو تے المصائب ہے مصائب دی تو جڑ ہے تو مرکز مصائب ہو گئی ہے. تو پھر کیویں پیانی ہے میں نے ایک. فرمایا ایک جیڑا ظلم ہویا نا میرے تے اماں ایک دکھ میں نے کھا گیا. ویر میرے قتل ہوئے بیٹے میرے قتل ہوئے پتیجے میرے قتل ہوئے. بی بی فرمایا او کیڑا ایک دکھ ہے جڑا قتلہ تو پاری ہو گیا ہے. بی بی فرمایا اماں آج سورج ہے سی جدو میری چادر میں آگیا. اس خاندان واسطے اے اوکھا ضرباں بہت اگلی گل ہے مارنا بہت اگلی گل. اس قوم نو تے گل لکھا گئی ہے کہ یزید جیسے بے غیرت نے جناب سکینہ بنت الحسین نے پوچھا من انتی تو کون. وہ ضرباں تے اگلی گل ہے تے ظلم دی انتہا ہے نا. سانو اے گل بڑی اوکھی لگ دی ہے کہ ستا مخاطب ہو گیا تے چھوٹی معصومہ نے پوچھتا من انتی میں پہ پوچھنا تو کون. رش بڑا سی بندے بڑے بیٹھے سن. اس دو ترے باری پوچھا من انتی تو کون ہے. جدوں بی بی دی آواز ہے تک نہ پہنچی ادو اس بندے ایک نو اشارہ کیتا ہے وہ لوہے دا تازیانہ لے جدوں اوتھوں اٹھیا نا ہائے ہائے میرے چوتھے امام آپ بیڑیاں بچوں تے توک بچوں گردن اٹھائی تے فرماندے نے سکینہ جی. فرمایا وہ آ رہا تینوں مارن واسطے تو جتھوں تک ہو سکتا ہے اجے تیرا ویر موجود ہے تو ذرا میرے پیچھے کھڑی ہو. بی بی پاک بہت اوکھے کھلوتے سن. میں کی دساں میں ماتمیاں تو ڈر تو حالت نہیں پڑتا. بی بی دے تھلیوں پیر زخمی ہو چکے جنگل دیاں ٹھیکریاں وج وج کے کنڈے وج وج کے شیشے پھر پھر کے بی بی ٹور نہیں سن سکتے. تقریباً اہل بیت نوجوانوں چک کے رکھتے سن بی بی نو
रंग बीबी पाक छोटे का सर्द हो गया सी, जाग जाग के अखां सुरख हो गई सन। और की मैं दसा इत्थे सूई नाल बंदे थोड़ा जिहा खून लेंदे ने टैसट वास्ते, ओड़ी सूई लांदे ने, पहला थोड़ा जिहा स्पीट लांदे किन्ना कुछ जख्म होने लगा, एवं सूई चुभनी है ना, खुदा दी कसम अंज करके लांदे ने ते फिर कटदे सार अंदर हथ रख, हाय कि आई है मेरे तक, अंदर उत्ते हथ रखो, जख्म किन्ना हो गया। जो बंदा उत्थे अंगूठा रखता है फिर सनी प्लस लैके आते हैं, फिर वो उत्ते ला देंगे ने, किन्ना कुछ जख्म है। असल गल है सूई का भी जख्म होवे ना, उन्होंने हवा पवे तो दर्द होंदी है, हवा पवे तो दर्द होंदी है। ज़हरा दी पोतरी की हालत ऐसी मेरे लो वेखे ना, जिन्हों सूई की तकलीफ का पता है, उत्ते हाथ रख के या सनी प्लस पट्टी लाई जाती है, हवा पै के तकलीफ ना होवे। शिमर ने दोवे हाथ विच पा के ना कुंडिया दे इस अंदाज नाल खिंचे सन, बीबी दे कान फट गए सन, पट्टी वास्ते कपड़ा कोई नहीं सी, हाथ पीछे बंधे सन। हौसला सुनिया मैं प्याना जिदी पट्टी बननी सी कन्ना ते, ओदे वास्ते कपड़ा कोई नहीं सी, ते जिहड़े हथ रखने सन और पीछे बंधे सन। इस हालत च बीबी खलोती सी। जदों अस आख्या तू कौन है, हज़रत ज़ैनुल आबिदीन ने आख्या मारी ना मेरी गल सुन। हो सके सुना, मेरा इमाम फरमाते ने मारने इस वास्ते लगा है कि इस तेन जवाब नहीं दिता। फरमाया त्रैवे बारी उस तेन जवाब दिता है, रस्सी तंग छड़ लगा, रस्सी एडी तंग है आवाज नहीं निकल। फरमाते ने तू आखे तो मैं रस्सी कुशादा करा, तो फिर मेरी भैन तेन जवाब दे। कहने लगे मेरे मौला ने रस्सी कुशादा करके आख्या बो। फिर उस पूछा तू कौन है, बीबी फरमाया मेरा नाम फातिमा, जिदी होना आई है, एक बार मेरे नाल दुआ कर छड़ो, बस आखिरी जुमला दुआ कर छड़ो, कोई फातिमा दरबार ना जाए। हाय आखो ना नहीं, छोटी हो गई है बड़ा, कोई फातिमा दरबार च फातिमा जाए तो औखी, ऐसा दरबार जिते हया कोई ना करता। जिस वेले बीबी नूं सके ना बोल कहने लगे मेरा नाम फातिमा है, मैनू प्यार नाल मेरा प्यो सुकून की वजह तो सकीना आंदा, मैं सकीना मशहूर हाँ, मेरा नाम दादी के नाम से फातिमा। हो सके कोई प्यो नाल प्यार की गल सुना। पहला जुमला बीबी फरमांदी जिदन दा टुर गया मैं सुती नहीं। कहने लगा कोई होर वाकया सुना। आखिरी जुमला है बीबी फरमाया जो मेरा प्यो खजूर लैके आंदा सी ना ताज़ा खुरमे, अकबर तो पहले मैनू देंदा, ये पता नहीं की मज़ार है। अकबर नूं बाद बड़े प्यारे सन अकबर, लेकिन अकबर नूं मेरे बाबा आंदे सन नहीं अकबर अजे सकीना पहले मैनू ताज़ा खुरमे देंदे सन। हुण भी मेरे सामने ताज़ा खुरमे होण तो मैनू बाबा बड़ा याद आउंदा है। इस मलाऊन ने एक थाल पिया सी उत्थे, कहने लगा खजूरां दिओ बच्ची नूं खाए नाल प्यो नूं याद कर ले, आ खजूरां दिओ। और जिहदी हाय आई है मेरे ख्याल तुहानूं पता है खजूरां नहीं सन ते बोलो ज़ाकरी औखी है, बोलो तो पता लगे जाकिर जरा आंदे ने फलाना नहीं रोंदा फलाना नहीं, अपने आप को कंट्रोल करके जाकिर पढ़ता, वरना रोंदा आवे तो रोंदा ही टुर जाए। अपने आप को खासा संभाल के पढ़ने, नहीं तो जाकरी करके वेखो जरा मुंह चो कड्डो एक लफ्ज, कोई बंदा बोल के दसे उस थाल में की सी दसिया, पहला दसिया जे पहला रोए हो, हाय पहला आ गई, बोलो की सी मजलूम करबला दा कट्टिया सर। ओ यार धियां ते कफन चो मुंह औखा वेंदियां ना, धियां कफन चो मुंह औखा वेंदियां ने। जेड़े मेरे खेजरान दी छड़ी नाल इस जालिम ने उतो रुमाल हटाया ना, सज्जे दियां जुल्फां खब्बे खब्बे दियां सज्जे, अबरू कट्टे होंठ जख्मी, खून ते रेत रीशे मुकद्दस ते लगा, एडी नेड़ियों धी नूं प्यो दा सर बड़ी देर बाद लगा ना, नेड़े आके बीबी कंब दे दो हाथ आस रीश मुकद्दस ते रख के बीबी फरमाया बाबा तेनू भी मुंह ते मारिया ने, फरमाया जिन्हें तेनू मारिया उस मैनू मारिया। उस वेले बीबी पाक दे सामने एक बार आखिरी मिसाल तो तवज्जो देनी है, धी राज खलोती होवे आके जनाजा लैके आउंदे होण, बाहर खलोती होवे लै जांदे होण, रख लेंदे ने बेटी नूं वेख के, यारा राज जो खलोती आ गई की आंदे ने है सदके थले रखो थले रखो। तुसी ध्यान रखा जे जेड़े वेले रखन लगन के तो वो नौजवान होंदे ने, जिन्हें चुक्या होवे तकरीबन वडेरे नहीं होंगे, तकरीबन नौजवान होंगे, और नौजवान चुकते भी बड़ी जल्दी ने रखते भी बड़ी जल्दी ने। जेड़े वेले धी दे सामने रखन लगदे ना उदों विचों कोई ज़ईफ आके आंदा ओए आराम हाय
ہاں کوئی احساس کرتا ہے اس گل کا؟ اوے ذرا آرام نہ رکھا جو تھی جے، اوے تھی دے سامنے تے لوگ منجیاں بھی آرام نہ رکھ دینے، اس سکی تھی دے سامنے 3 سوٹیاں رسول دے بیٹے دیا ہونٹاں دے ماریاں نے، جدوں تازہ خون میرے مظلوم امام دا ہونٹاں جو باہر نکلے ہیں، آج جی میں تُسی بھائی دربار سی لگا، آتھوں ایک بندہ پجیا، پاج دے دا ماما تھلے ڈگ پیا، چٹے وال کھل گئے، دووے ہاتھوں بلند کیتے، یزید دے سپاہیاں بچے سمجھیا شاید حملہ ہو گیا، بندے آگوں ہو کے سمجھیا، او سا کیا ٹھہر جاؤ میں یزید نے صرف گل کرنا چاہنا، انہاں باواں تو پھڑ لیا، انہاں کہا اتھے کھلو کے کر، او دا تخت اچا سی، اتھے کھلوتا سی، بے تحاشا پہ روندہ سی، وال کھلے سن، ضعیف آدمی سی، او سا کیا یزید میں نو قتل کا، او سا کیا گئی ضعیف ہیں، ایڈی تو موت دی جلدی کیوں ہے، او سا کیا میں زندہ رہنا نہیں چاہتا، اینے مار چھڑے نہیں، تے نبی دے لگ دے، میں نو قتل کر میرے ٹکڑے کر کے جلا کے سا دریاج بہا، میں رازا، او سا کیا گل کر جلدی کر تھے اور کم بڑے نے، جلدی کر تینو کی، او سا کیا میرے کو برداشت نہیں ہو رہی زندگی، او سا کیا وجہ دس، او سا کیا میں نو کعبے دے رب دی قسم ہے، آج جتھے تو مارے ہیں نا، میں محمد نو چم دیا آپ نے، میں مدینہ رسول رسول اللہ نو اے ہوت چم دیا، میں اکھا نال ویکھے اے ظالمہ ایتھے پیا مارنا ہے، جدو بندیاں دے رخ تبدیل ہویا نا جی تے سمجھیا بغاوت نہ ہو جائے، ملک دے سفیر بیٹھے نے کہ نبی دے نواسے نو قتل کر دیتا، اپنے نبی دے نواسے نو، ایسا کیا بندے نو قتل کرو جھوٹ بولتا پیا، جدو قتل دا ارادہ کیتا وہ نال جلاد کھلوتا سی، اس تلوار کٹی، او دے سامنے سر تے آ گیا، ابو برزہ اسلمی نا یاد رکھنا، وہ جنہیں بڑی اس تلوار آنج کیتی ہے نا، اوتھو ایک بندہ دوڑیا، اس یزید دے کان نے چاہ کے کوئی گل کی تھی، یزید جلاد نو آکھا رک جا، اور رک گیا، کہنے لگا جا، حضرت ابو برزہ فرماتے نے میری کسے سفارش کی تھی ہے؟ اس نے کہا نہیں، میرے کو رشتہ دار آگا نہیں، اس بندے تینو آکے کی آکھے، اس نے کہا تو جا تینو زندگی نال غرض ہے، اس نے کہا میں نے کوئی غرض نہیں زندگی نال، میں ٹکڑے ہونا چاہنا، میں نے 10 چھڑ پیا کیوں ہے، یہی جملہ جیسے انچا گیا، تو پھر انشاءاللہ جدو یاد آوے گا تو ایتھے تکلیف ہوئے گی تو بطول راضی ہوئے گی، وہ کہنے لگا اثر چ میں نے پتہ نہیں سی، میں نے اس بندے میرے کان چاہ کے دسے ہے اے صحابی رسول ہے، جدو اسا کہنا میں نے رسول دی صحابیت حیا ہے، دوویں ہاتھ سر تے مار کے کہنے لگا او ظالمہ، اور رسول تے صحابی دا حیا کرنا ہے تے تیاں رسول دی آج پیش کی دیا، جڑا رسول دے صحابہ دا حیا کرے اور اہل بیت دا حیا نہ کرے او ہی یزید ہے، اللہ پاک اہل بیت دا حیا دی توفیق عطا فرمائے، یزید دی تو نفرت دی توفیق عطا فرمائے، آمین و آخر دعوانا ان الحمدللہ۔ عزاداران حسین تشریف رکھیے گا، اب آپ کے سامنے بحر المصائب ذاکر سید فخر عباس